سید زاہد عمر شاہ صاحب، جناب۔ شکریہ جی۔ سب توں پہلے تے میں پنجابی سنگت پاکستان دا بہت شکر گزار ہاں کہ اوہناں نے اک ایسے اہم موضوع دے اتے جیہڑا کہ اپنی گوناگون تفصیلات دے حوالے نال اک ڈیبیٹیبل موضوع سی۔ دوسرا، میں ممنون ہاں محترمہ ڈاکٹر شازیہ انور چیمہ صاحبہ دا کہ اوہناں دی گفتگو دے وچ ساڈیاں تنقید، ضروری نہیں کہ تسی اوہدے چ کوئی نقائص کڈھو اور تسی اوہدے چ کوئی کمی جیہڑی ہے اوہ لبھو۔ میں اگر، محترم پنجابی صاحب، اگر اج دے سیشن دے وچ محترمہ دی گفتگو محروم رہندا تے یقین کرو کہ بہت سارے میری سوچ دے زاویے جیہڑے، سوچ دے جیہڑے دروازے نیں، اوہ کھلے نیں۔ غالب دا اک شعر ہے کہ تھی خبر گرم کہ غالب کے اڑیں گے پرزے، تھی خبر گرم کہ غالب کے اڑیں گے پرزے، دیکھنے ہم بھی گئے وہاں پہ تماشا نہ ہوا۔ ایہہ موضوع جیہڑا ہیگا نا، انج لگ رہیا سی کہ جس طرح اک ایہدیاں جیہڑیاں طے شدہ نتائج جیہڑے نیں نا، اوہ نکلنے نیں، لیکن اوہ نکلے نہیں۔ تہاڈی جیہڑی ہے بڑی سین اور سینسیٹو اور ریسپانسیبل گفتگو جیہڑی ہے اور سکالرلی، جیہدے وچ سجھاؤ وی سیگا اور مسئلے دا اوہنوں روٹ آؤٹ کرن دے وچ اک پازیٹو کردار سی۔ باقی جیہڑے دیگر پینلسٹ نیں، میں اوہناں دا وی شکر گزار ہاں، لیکن تسی اپنی گفتگو دے وچ کتے ایہہ نہیں کہیا کہ جی میں ریلیجس ڈاکٹرن جیہڑی ہیگی ہے، میں اس توں ہٹ کے گل کر رہی ہاں۔ تے مینوں اس گل دی وی خوشی ہے کہ تسی یقیناً اک اچھی بیٹی، اک اچھی بہن، اک اچھی سپیشی، اک اچھی اینٹیٹی دے طور دے اتے، اک اچھی ہم وطن اور اک اچھی انسان دے طور دے اتے، جنہاں دی گفتگو دے وچ جنہاں نے کیاٹک ہون دی بجائے آرڈر دی گل کیتی ہے، جنہاں نے سٹیٹ نوں اوہدے چ بجا طور تے اوہدی ذمہ داری دسن دی اور فکس کرن دی گل کیتی۔ نو ڈاؤٹ ایہہ واقعی اک معاشرے دے وچ معاشرے نوں اگے چلان لئی اک مثبت گل سی اور اک ایہہ پازیٹو گل سی اور پریکٹیکل گل سی۔ ٹھیک ہے، جزاک اللہ۔ میرے دل چ تہاڈے لئی ہور عزت ودھی۔ جی شاہ جی، بہت مہربانی۔ اچھا، اسی چاہواں گے کہ سوال کیتا جاوے۔ اپریسیشن ساریاں ولوں، میں ڈاکٹر صاحبہ دی اور ساڈے پینلسٹ نیں، اوہناں دی اپریسیشن ہے، اوہناں دا شکریہ وی ہے کہ اوہ تشریف لیائے نیں۔ جی۔